الحمد لله رب العالمين والعاقبة للمتقين. الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله الطيبين الطاهرين وصحبه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واعبدوا الله ولا تشركوا به شيئا وبالوالدين إحسانا. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بآواز بلند درود پاک پڑھیے. الصلاۃ والسلام سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا خیر خلق اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا نعمت اللہ. اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد لامحدود درود پاک صاحب لولاک فخر موجودات باعث تخلیق کائنات جان کائنات بلکہ جان جہان کائنات سید الانبیاء شافی روز جزا مالک ہر دو سرا سرور انبیاء تاجدار ختم نبوت وما ارسلناک الا رحمت للعالمین دے مصداق تتمہ انبیاء سند الانبیاء خطیب الانبیاء امام الانبیاء مصدق الانبیاء بابا سیدہ فاطمہ الزہرا برہان خدا حبیب کبریاء حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وصحبہ وازواجہ وبارک وسلم دی بارگاہ عالیہ درود و سلام دا نظران عقیدت الفت و محبت پیش کرنے تو بعد صدر ذی وقار گلشن علماء و سادات کی بہار آل نبی اولاد علی فخر سادات پیر طریقت و شریعت استاد العلماء حضرت صاحبزادہ پیر سید فضل رضا شاہ صاحب دامت برکاتہم العالیہ دیگر سادات کرام اور مسلک حق اہل سنت و جماعت دے غیور نوجوان جڑے بزرگان دی سرپرستی دے اندر تشریف فرمانے گناہگار نو قبلہ شاہ جی حضور نے حکم صادر فرمایا اور میں سعادت سمجھ دیوں ہیں آپ دی زیارت واسطے حاضر ہو گئے ہیں. دعا فرماؤ خالق کائنات سادات دیاں برکتاں ساڑھے سارے دے گھراں میں جان تو پہلے خالق کائنات ساڑھے گھراں میں پہنچا دے وے. اور جڑے میرے بھائیاں دی والدہ محترمہ دنیا فانی تو کوچ کر گئی جناب محمد شراز صاحب اللہ رب العزت انہ دی والدہ محترمہ مرحومہ مغفورہ اللہ انہ دے درجات انہوں بلند فرمائے اور جنت اندر خالق کائنات حضرت سیدہ کائنات دی لونڈیاں وچ اللہ اس ساڑھی مائی صاحبانوں شامل فرمائے. میں زیادہ وقت نہیں لینا جتنا وقت قبلہ شاہ جی حضور فرمایا اس تو انشاءاللہ العزیز 5-7 منٹ پہلے میں اپنی گفتگو نو وائنڈ اپ کروں گا. رب العالمین نے ارشاد فرمایا بسم اللہ الرحمن الرحیم وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا. رب العالمین نے ارشاد فرمایا اعبدوا اللہ عبادت اللہ دی کرو وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا
اور فرمایا پھر جس پروردگار دی عبادت کرو او دا شریک نہ بنایا جے وبالوالدین احسانات والدین دے نال نیکی کرے جے اللہ نے جتھے اپنے عبادت پاک دا ذکر فرمایا جتھے اپنا لا شریک ہونا بیان فرمایا نال ہی پروردگار عالم نے والدین دے نال حسن سلوک دا حکم صادر فرمایا یعنی خالق کائنات اولاً حکم دے رہے ہے کہ عبادت اللہ دی کرو اچھا عبادت وہ دی قبول ہے جڑا صاحب ایمان ہے جدے کل ایمان دی دولت موجود نہیں وہ جتنا مرضی اللہ اللہ کرے جتنی مرضی نمازاں پڑھے جتنے مرضی روزے رکھے جتنے مرضی حج کرے جتنی مرضی زکاتاں ادا کرے اللہ او دا ایک سجدہ بھی قبول نہیں کرے گا اے سارے ارکان ایک رکن یعنی کلمہ طیبہ تھے کھڑے نے اور ارکان اربع دو قبول ہونگے جدو بندے کل پہلا رکن کلمہ طیبہ ایمان موجود ہوئے گا جے ایمان نہیں تو نہ روزہ قبول نہ حج قبول نہ زکاة قبول میں نے جملہ کہن دے ہو اللہ دی قسم ایویں نہیں میرے مصطفیٰ فرمایا من قالا لا الہ الا اللہ فدخل الجنہ فرمایا جڑا لا الہ الا اللہ محمد الرسول اللہ پڑھ لے اللہ انہوں داخل جنت فرما دے گا چلو میرے بزرگاں نے ہاتھ بلند کیتا ہے میرا دل کر دے کہ میں دوسری حدیث پڑھا میرے بزرگاں نے دو ہی ہاتھ بلند فرمائے اچھا ایک بندہ کلمہ دے پڑھ دے لیکن دلوں نہیں پڑھ دا مثلا ساڑھے اس سے سلوک شریف دے اندر سکول دے اندر اسلامیات لازمی ہیں تے عیسائیاں دا بچہ ہوئے تے انہوں زبانی صورتاں بھی یاد ہون تے دو پہلے کلمے بھی یاد ہون انہوں کلمہ تے پڑھ دے پیا پر اتوں تو پڑھ دے اندروں مصطفیٰ کریم نو مندہ نہیں ان میرے مصطفیٰ نے آن والے وقت نو دیکھیا کہ ہر بندہ تے خالص ہو کے کلمہ پڑھے گا نہیں حضور نے ارشاد فرمایا من قالا لا الہ الا اللہ مخلصاً داخل فی الجنہ او کما قال فرمایا ہر بندہ جنت داخل نہیں کیتا جائے گا جنت چو داخل ہوئے گا جڑا مخلص ہو کے مصطفیٰ دا کلمہ پڑھدا ہوئے گا مخلص ہو کے کلمہ پڑھدا ہوئے اچھا جی کلمہ ہے ان کی جی خالق کائنات آرڈر دے رہے ہیں عبادت کرنی تو اسی اجازت دے ہوتے میں قرآن دی تلاوت کرا میں تو امیدی کلمات اتنے لمبے نہیں کر رہا کہ ٹائم تھوڑا ہے اگر تو اسی سبحان اللہ فرماؤ قرآن دے استقبال کرو تو میں قرآن دی تلاوت کرا محبت نہ فرماؤ نہ سبحان اللہ قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد بسم الله الرحمن الرحيم واعبدوا الله ولا تشركوا به شيئا وبالوالدين إحسانا رب العالمین نے فرمایا عبادت اللہ دی کرے آجے میں شاہ جی قبلہ دے قدم مبارک نو ہاتھ لگا کے جناب والا اللہ دی بارگاہ دے اندر عرض گزار ہو رہے آؤ اے رب العالمین تیری عبادت کریے اللہ الحمد دی حمزہ تو لے کے والناسی سیل تک جگہ جگہ تھے اپنی عبادت دا آرڈر دے رہے آئے فرمایا واقیم الصلاة وآتوا الزكاة واركعوا مع الراكعين رب العالمین دی مرضی ہے صاحب ایمانوں کے نماز ادا کر صاحب ایمانوں کے صاحب نصابوں کے زکاة ادا کر فرمایا ورکعوا مع الراکعین تے فرمایا رکوع کرنے والے اندے نال رکوع کر عرض کہتے رب العالمین اعبد اللہ بھی آڈر تیرا ہے کلی عبادت کریے قبول نہیں کرے گا فرمایا لوگوں جدو پاکا
انہاں دے سجدیاں دے نال اپنے سجدے لے کے آؤ گے میں تواڈے ٹوٹے پھوٹے سجدے بھی انہاں دا صدقہ قبول کر لواں گا فرمایا تواڈا تعلق چنگیاں دے نال ہونا چاہیے تواڈی نسبت چنگیاں دے نال ہونی چاہیے تواڈی سنگت چنگیاں دے نال نال کو سنگی سنگ نہ کریے ات کل نو لاجنا لا یہ ہو تم کدی تربوز نہیں پڑھدے پاویں توڑ مکے لے جائے ہو کاواں دے پتر کدی ہلس نکلدے پاویں موتیاں چوگ چگائے ہو سپاں دے پتری کدی متری نہیں بندے پاویں چلیاں دودھ ہے پلائے ہو کھار کھو کدی مٹھے نہیں ہو دھیلے میرا مرشد باغو پاویں سے منا گڑے پائے رب العالمین نے فرمایا واقیم الصلاة واركعوا مع الراكعين اللہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم حق چاریہ نعرہ تحقیق نماز پڑھنی ہے زکات دینی ہے چنگیاں دے اچھیاں لوگاں دے نال مل کے رکوع کرنے نے میں سادے لفظاں وچ کہاں پیر سید حسین شاہ جی دے نال رکوع کرنا ہے پیر سید مراتب علی شاہ جی دے نال رکوع کرنا ہے اوے داتا علی حجویری دے نال رکوع کرنا ہے خواجہ اجمیری دے نال رکوع کرنا ہے مہر علی دے نال رکوع کرنا ہے غوث جلی دے نال رکوع کرنا ہے تے پھر نمازاں قبول نے زکات قبول ہے رکوع کرنے والے دے رکوع قبول نے اچھا رب العالمین نے اہل ایمان تے روزے فرض کیتے یا ایہا الذین آمنون اے ایمان والو جی مولا فرمایا کتب علیکم الصیام فرمایا تواڈے تے روزے لکھ دیتے گئے نے اے دا معنی علماء نے کیتا ہے فرض کر دیتے گئے نے اے لکھ دیتے گئے نے اے دا مطلب پتہ کی ہے فرمایا اے ایمان والیو تواڈے مقدراں وچ پچھلیاں قوماں بھی آئیاں ہیں اونا تے بھی روزے فرض ہوئے نے پر تواڈے تے رمضان دے روزے تواڈے بختاں وچ لکھ دیتے گئے کیا بات ہے جی ہاتھ بلند کیتا ہے میں دعا کرنا مالک جنہ دا ہاتھ بلند ہے تو بختان بلند فرما اللہ نے اعلان فرمایا یا ایوہ الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون فرمایا ایمان والے اور روزے تواڈے
دے فرض کیتے گئے جویں پچھلیاں قوماں دے فرض کیتے گئے تاکہ تسی متقی پرہیزگار اللہ کو ڈرنے والے ہو جاؤ وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ مَنِ اسْتَطَاعَ إِلَيْهِ سَبِيلًا حج دا مہینے حج دے ایام نے فرمایا لوگو سائق بے استطاعت ہو کہ حج بیت اللہ کی سعادت نل سرفراز ہو جاؤ انہاں تو جوڑ کے سجدہ دی بارگاہ وچ بیٹھائے ہویا تخیلات دی دنیا دے اندر اللہ دی بارگاہ وچ رگزار ہو رہے ہیں مالکا اگر اسی نماز پڑھئے کی عطا کرے گا فرمایا جنت دے دیا گا مالکا اگر زکاة ادا کریے فرمایا جنت دے دیا گا اللہ اگر روزے رکھئے فرمایا جنت عطا کر دیا گا اللہ اگر حج کریے فرمایا جنت عطا کر دیا گا بھائی محمد شرازی ولد محترمہ دے ختم پاک دے ہونے والے ہو نماز روزہ حج زکاة ادا کریے اللہ جنت عطا کر دائے مالکا اسا جنت لینیے کتھے جائیے فرمایا الجنت تحت قدام الامہات مدینے آواز آئی ماں دے پیرا وچ آ جاؤ ماں دے پیرا وچ آنا تواڈا کم ہے جنت دینا ساڈا کم ہے ایویں نہیں میں گلی گلی کوچے کوچے نگر نگر عظمت ماں بیان کر لیا ایویں نہیں عظمت والدین بیان کر لیا کہ نالے میں کہنا عظمتاں کی سناوا ماں دیا عظمتاں کی سناوا ہر بندہ اپنی ماں نال پیار کردا جڑا اپنی ماں نال محبت کیتی بیٹھے وہ عقیدت دے نال کہے گا عظمتاں کی سناوا عظمتاں کی سناوا ماں دیا تار دندیاں نے اللہ دی قسم میں اپنی ماں دی گل کراں تے میں راضی ہاں میں تیری ماں دی گل کراں تے تو راضی ہے میں قبلہ شاہ جی دی والدہ دی گل کراں تے سادات راضی نے اوے لوگو میں اس ماں دی گل کراں جی دی گل کیتے آمینہ دا لال راضی حضرات دی وقار معاشر دا میدان ہوئے گا کوئی کہے گی بی بی آکھے گی نہیں میرے والوں ویکھو میں حضرت شیخ دی ماں کوئی آکھے گی نہیں میرے والوں ویکھو میں حضرت عبدالغفار یعنی حضرت نوح نجی اللہ دی ماں کوئی آکھے گی نہیں میرے والوں ویکھو میں حضرت ابراہیم دی ماں کوئی آکھے گی نہیں میرے والوں ویکھو میں اسماعیل دی ماں کوئی آکھے گی نہیں میرے والوں ویکھو میں اسحاق دی ماں کوئی آکھے گی نہیں میرے والوں ویکھو میں سونے یوسف دی ماں کوئی آکھے گی نہیں میرے والوں ویکھو میں موسیٰ کلیم اللہ دی ماں ایک آکھے گی نہیں میرے والوں ویکھو میں عیسیٰ روح اللہ دی ماں میرا وجدان کہندے اٹھے سجدہ آمین کر کے بازو بلند کر کے بیبیاں نو مخاطب کر کے آکھن گیا نہیں کوئی کہہ رہی میں نجی اللہ دی ماں کوئی کہہ رہی ہے خلیل اللہ دی ماں کوئی کہہ رہی ہے میں ذبیح اللہ دی ماں کوئی کہہ رہی ہے میں کلیم اللہ کلمت اللہ دی ماں فرمایا نہیں ساریاں میرے والوں ویکھو میں حبیب اللہ دی ماں یا رسول اللہ صلی اللہ ہاتھ بلند کر کے زندہ باد میں کہنا نہ بلغ العلا بکمالہ بلغ العلا
اچھا میرے بزرگ ہاتھ بلند فرما رہے ہیں، جن نے ہاتھ چکنا ہے اے مقبول بارگاہ مصطفیٰ، ایک کلام ہے جڑا میں پڑھنا شروع کر دیتا ہے تے بی بی آمینہ پاک دی شان تے چرچ کرنا چاہنا، جڑا ہاتھ بلند کرنا چاہتا سادات دعا کرنگے، بابے اپنی مرضی کرنگے، باقی جوان ہاتھ بلند کر کے کہنگے بلغ العلا بکمالہ بلغ العلا علیہ کاشف دجا بجمالہ خصنا جمیع خصالہ۔ اے جملہ ہاتھ بلند کر کے کہہ لیا جے صلو ہو درود تجھ پہ بھی آمینہ، تیرے چاند پر بھی سلام ہو، تیری گود کتنی عظیم ہے، ملا تجھ کو ماہ تمام ہے، بالا العلا بلغ کاشف خصنا جمیع صلو۔ دوستو تیری میری ماں دی شان بیان ہوئے میں تے تسی راضی ہو رہے ہیں تے جدوں نبی پاک دی ماں دی شان بیان ہوئی ہے گنبد خضرا وچ آمینہ دا لال نہیں راضی ہوندہ ہوئے گا۔ اللہ اکبر۔ حضرات گرامی، نماز اے جنت دی کنجی، میں چابی کہنے لگا تھا، چلو جی کنجی، اچھا یہ کنوں لگ دی ہے بلا تالے نے، تے تالا کنوں لگ دا ہے کنڈی نو جی، تے کنڈی لگ دی ہے دروازے نے۔ ناراض نہ ہونا، ماں دی بڑی شان ہے۔ ایک جگہ گیا قبلہ شاہ جی تے ماں دا وصال ہویا سی تے میں باپ دی شان پڑھن لگ پیا، بندے سمجھ لگ پے، انہوں نے بھلیکھا لگ گیا، منو بندے آکھن لگے جی انہاں دی ماں دا وصال ہویا تو باپ دی شان پڑھ رہے ہیں، تو میں کہا جناب ماں تے ٹر گئی ہے، بابے نو سمجھو جڑا ہے او دی میں کہا ڈبل ڈبل خدمت کرو نا، انہاں کہا جی بالکل سمجھے چاہ گئی۔ میں کہا ماں دے پیران دے تھلے جنت ہے تے جنت دا درمیانی دروازہ بابا ہے، تے کئی بندے چابی لے کے لگے پھر دے، یہ چابی لانی ہے جناب تالے نو، تے تالا لگا کنڈی نو، تے کنڈی لگی ہے دروازے نو۔ میں کہا دروازہ لب کیڑا؟ آکھا لگا جی کیڑا ہے؟ میں کہا وہ تیرا باپ ہے، باپ راضی ہو گیا، ماں راضی ہو گئی، جنت کھری ہو گئی ہے۔ اور اللہ دی قسمیں پتہ ہو تو لگتا جدو یہ سائے چلے جان، جدو یہ سائے چلے جان۔ میرے مصطفیٰ علیہ السلام دے غلام و اللہ دا نبیت نام حضرت یوسف علیہ السلام، آپ دا جدو جناب والا پرہوانے آپنوں ویچے آئے تے بچپن دا زمان آئے، کہندے نے جدو میں وکدا وکاندا قیدی بن کے جا رہے تے میرے ہاتھ پتے ہوئے نے، اگے میں ویکھیا تے میری ماں سیدہ رحیل دی قبر آ گئی، فرماندے نے میں ماں دی قبر ویکھی تے ویکھ مینج کر کے نیچے تشریف لے آیا، سوارے تو تھلے آئے تے ماں دے قدمہ وچ کھلو گئے۔ میرے اتنے بڑے بھائی تشریف فرماؤ، میرے بزرگ تشریف فرماؤ، سادات دے قدمہ وچ میں تو تسی بیٹھے ہوئے آؤ، اللہ دی قسم ماں دی قبر تے جاوی ہے تے پرانے زخمی تازہ ہو جان لے، بندہ جا کے ماں نو دکھڑے سنا دا، اماں جدو تو کر رہی ہے میرے واسطے دعاواں کر دے رہی ہے، اماں فلاں مصیبت بھی آ گئی، فلاں مشکل بھی آ گئی، بندہ ماں دی قبر تے جا کے رو لائے تے سیدہ رحیل دی قبر تے جا کے اللہ دا نبی یوسف رو رہے آئے، کہندے آئے اماں مینو پائی یہودہ نے بڑے مار آئے، مینو پائی روحیل نے
نے بڑا ماریا ہے بھراواں دیاں وی قسماں ہوندیاں نے ویر ویراں دے دشمن ہو دے تے ویر ویراں دیاں باواں باپ سردار تاج محمد تے ماواں ٹھنڈیاں اللہ دا نبی رو رہا ہے کدی پواندی کدی سراندی جا کے روندے اماں تو ٹر گئی ہے مینوں پراواں نے سواس سے ماریا ہے میں یتیم ہاں میری ماں میرے سر تے کوئی نہیں حضرت دی وقار میں اپنے وجدان دی گل کراں قبلہ شاہ جی حضور ضرور جدوں یوسف روئے ہون گے ماں قبر وچ تڑپ گئی ہوئے گی آکھیا وے پترا نہ رو اما میں قیدی بنیا ہویا وا اما کھوٹے سکیاں دے پاؤ مینوں ویچ دتا گیا ہے ضرور ماں نے آکھیا ہوئے گا وے پترا نہ رو اما قیدی بن کے مصر نو جا رہے ہاں فرمایا پترا فکر نہ کر تیری ماں دی دعا ہے اگر مصر دا قیدی تو بنے آئے تیری ماں دی دعا تیرے نالے کل مصر دا شہنشاہ بھی تو ہی بنے گا اوے تو پادا نہیں ڈر مینوں چھاواں میرے نال نے لوگوں میری ماں دیا دعا میرے نال چلو یہ جڑے جوان رو رہے مینوں انہاں بیٹیاں دے ناماں دا نہیں پتا چلو یہ روندے نے مینوں سمجھ چاہندے مینوں نہیں پتا چٹیاں داڑیاں لے بابے کیوں رو رہے ہیں پگ بندے کیوں رو رہے ہیں انہاں نوں نویکلا کر کے کلیاں کر کے نہ پوچھ لیا جے سیپریٹ پوچھیا جے بابا جی تسی کیوں روندے سو پے ایکو ہی گل کرن گے اوے اسی دوتریاں تے پوتریاں تے تیاں تے پتراں والے تے ساڈے تیاں پتر دوترے پوترے سانوں آ کے لیندے نے دکھڑے سنا تے جدوں اسی آپ رات نوں سرانے تے سر رکھنے اس ویلے کہنے کدی اج ساڈی ہوندی نہ ماں کدی اج ساڈی ماں ہوندی نہ جسی اپنی ماں نوں دکھڑے سنا لیندے او ماں ٹر گئی اسی بڈھے ہو گئے سانوں ویکھ کے آندی سی کہ منڈا آ گیا جے ذرا اینوں پانی پیا اسی او دے واسطے اس ویلے بھی منڈے سا جدوں سانوں چٹے وال آنا شروع ہو گئے دھوپاں دا نہیں ڈر مینوں چھاواں میرے نال نے لوگوں میری ماں دیاں دعاواں میرے نال نے لوگوں میری ماں دیاں دعاواں میرے نال نے حضرت دی وقار پھر دسو حضرت یوسف دی ماں دی دعا نے کم کیتا ہے کہ نہیں کیتا او یارو پتر میرا مصطفیٰ آیا ہے تے ماں سیدہ یامین آیا ہے فرماند نے باپ دا انتقال با کمال ہو گیا ہے تے میں مدینے اپنی ماں دے نال جا رہے ہاں 6 مہینے اوتھے جناب والا 6 سال دی عمر تے 2 مہینے اوتھے گزارے باپ دی قبر تے میرا نبی آندا جاندا رہا پتہ چلیا
آمینہ دے لال دی سن لیتے حق چاہیے یا علی میرے محبوب دے غلاموں میرے نبی پاک جدو مدینہ پاک تو واپس آئے نا شاہ جی قبلہ ہوں تے زیارتاں فرما کے آئے اپنے دادا جان کی بارگاہ وچ گئے سب مولا کائنات دی بوے تھی ہو کے آئے ہائے ہائے غوث سمدانی قندیل نورانی شہباد لا مکانی حضرت الشیخ عبدالقادر جیلانی الحسن والحسینی ثم جعفری ثم بغدادی آپ دے در دولت ہو کے آئے اور حضرت امام حمام جرت امام حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ آپ دی بارگاہ دے اندر حضرت امام موسیٰ کاظم دی بارگاہ دے اندر پتہ نہیں سجدہ زینب پاک دی بارگاہ چون جان دے اندر پہ کہ نہیں میرے محبوب دے غلاموں اے اپنے انج سمجھو داد کے ہو کے آئے تے سجدہ جدو کوئی شاہ جی قبلہ جائے نا مکہ مدینہ عمرہ شریف کر کے جائے تے میں مرشد جی عرض کرنا ہونا میں کہا جی تُسی عمرے تے گئے سو آندے ہاں جی حج تے گئے سو ہاں جی میں کہا میں تے کہاں گا جی میں چھٹیاں ہون اسیں اپنے نانکے جانے ہاں تو آنوں میں کہا جدو موقع مل جائے کدی داد کے مکے ٹر جاندے ہو کدی مدینے نانکے آ جاندے ہو حضرات گرامی میرے محبوب دا بچپن جدو آئے نا مقام بوا تے او مدینے دا پرانا روڈ ہون تے بڑا مشکل ہو گیا میں بھی چاندنی رات نو گیا سکیں لگے جی دن اجازت نہیں سجدہ پاک دی قبر مبارک آپ دا مزار اقدس تے میرے محبوب کریم علیہ السلام فرماندے نے میری والدہ محترمہ بیمار ہو گئیاں اور حضرت برکہ بی بی حبشہ دینا لمے جقد والی مائی حضرت برکت بی بی آپ نو نا سجدہ آمینہ نے نیڑے بلایا فرمان لگیاں کلو جدید بالین ہر نئی چیز نے پرانیاں ہو ہی جانا ہے کلو حجین میتن ہر زندہ نے موت دا ذائقہ لینا ہے فرمایا لیکن جڑا آیا انہیں ٹر تے جانا ہے تے بڑیاں نے ٹر جانا ہے تے بڑے آئے تے بڑے ٹر گئے قرآن والا عقیدہ بیان فرما رہی ہے کلو نفس ذائقۃ الموت ہر ذی جان نے موت نو چکھنا ہے میرے محبوب دے غلاموں یہ حضرت سجدہ آمینہ نے جدوں حضرت برکہ بی بی نو یہ ساریاں چیزاں سنائیاں نے تے نال فرماندیاں نے بڑے آئے نے تے ٹر گئے نے تے ذکر بھی انہوں نے ختم ہو گئے نے پر ویکھی میرا ذکر نہیں ہو ختم ہونا کیوں کہنے لگیاں وہ ذکرہ باق میرا ذکر باقی رہے گا مائی صاحبہ وجہ شراد مان کری ہوئے اپنے آپ تے اونا ماپیاں دے ذکر ختم نہیں ہوندے جنہ دیاں اولادہ چنگیاں ہون حضور دی والدہ محترمہ فرماندیاں نے میرا ذکر کیویں موک سکتا ہے وہ ولدت طہرا میں مصطفیٰ جیسا پاک پتر جن کے جا رہی ہیں میں مصطفیٰ جیسا پاک بیٹا جن کے جا رہی ہے اس واسطے میرا ذکر ختم نہیں ہوئے گا حضرت دی وقار نالی سجدہ آمینہ پاک نے فرمایا نی برقہ میرے جال دا ویلایا گیا ہے برقہ میرے جال دا وقت آ گیا ہے میرے جال تو بعد میرے لال میرے بیٹے مصطفیٰ دا خیال رکھی حضرت برقہ بی بی کہندیاں نے میں مصطفیٰ نو نیڑے کیتا تے میں سینے دے نال لایا میں کھیایا مائی آمینہ جنہ دیر تک میں زندہ رہا گی میں ماوا والا پیار دیندی رہا گی لیکن یارو اگر ماما والا پیار لبدا ہوئے آج نوجوان روندے نہ ہون اگر ماما والی محبت لبدی ہوئے تے صدا تے بوے تے بے کے اسی روندے نہ ہوئے یارو جدو ماں چلی جائے خلاوہ آکے کہندیاں نے نہ رو اسی توانو ماما والا پیار دے وگیاں جدو ماں چلی جائے چچیاں تائیاں آکے کہندیاں نے نہ رو اسی توانو ماما والا پیار دے وگیاں لیکن میں دے کہنا اللہ ماں ورگی دنیا تے ٹھنڈے چھان دیں ماں ورگی دنیا تے ٹھنڈے چھان دیں اون پچھو
مان گی ماں ورگی دنیا تے ٹھنڈی چھان اے میرے آخری جملے ضائع نہ فرمایا جے او یارو جدو ماں بیمار ہو جائے خدا دی قسم تیاں پردیسنا شادی شدہ بھی ہوئے وہ اپنے میں کے آ جانی آلے اپنے ویرانوں کے دیانے بے ویروں میڈیسنز تو سالے آنے آنے ادویات تو سالے آنے آنے ڈاکٹر معالج طبیب تو سالے کے آنے رہی گل ماں دی خدمت دی اسی پردیسنا آ گئی آوہ وہ کدی ماں دی پیشانی تے ہاتھ پھیر دیانے کدی ماں دے رخسارا تے ہاتھ پھیر دیانے ایک ویلا ایسا آؤندے ماں منہ بول دی نہیں اکھاں کھول دی نہیں بہن جلدی نال بھائی جان دے کھول چلی جلدی ہے کہندی ہے وے ویرا اماں بول دی کوئی نہیں پر آشا جی نیڑے آگے حیت قضائیہ وے کے کہندہ پہن تو اندر چلی جاؤ دیاں کولے منظر ویکھے نہیں ہو جاندے جدو پہن اندر چلی جائے تھوڑی دیر تو بعد ایک پانی دی شیشی لے کے ہاتھ وچ چمچ لے کے آؤں دیئے پرا کہندہ پھر آ گئی کہندہ کی دساں اے پہنے تینوں وے کے خیال پہ آیا ہوں دے اس ویلے تینوں نہیں آنا چاہیے دا پہن بھی رو کے کہنی ہے بے ویرا پتہ میں نو بھی لگے ہوئے میری ماں دے جان دا ویلا آ گیا ہے بے ویرا اگر رکھیں اے زمزم شریف میں چمچ وچ رکھ کے اپنی ماں دے منہ وچ پانی نہ ڈال دیوا اے زمزم دا پانی نہ ڈال دیوا وہ کہندہ اجازت ہے اور جدو پانی ڈال دیئے ادھا پانی ادھروں وگ جاندے ادھرا پانی ادھروں بہ جاندے تھی دیاں چیخاں نکل جاندی آلے تھیاں لئی پردے صبح بابل ایتے پتران لئی جگیران چپ رہنا اے موہ کھجنا کہنا ایتے دھیاں دیا تقدیران ناراض نہ ہو تے جملہ کہہ دیا بڑا بڑا پتر باپیاں نال پیار کر دے لیکن دھیاں دا انداز کوئی انوکھا ہی ہوندا ہے حضرات دی وقار پھر میرے نبی دی ماں جا رہی ہے حضور نو حسرت پریاں نگاہاں نال ویکھ رہی آلے نالے برکاں نو کہہ رہی آلے میرے پتر نو دیواراں دے نال لگن نہ دیوی کتے میرا بیٹا دیواراں دے نال لگ کے ماں مانا کہندا رہے میرے نبی پاک دی ولدے محترمہ دنیا تو کھوج فرما گئیاں انہوں پوچھو جڑا یتیم ہو گیا یارو اگئی دلدہ ہائے آ رہی لوکی رستہ بدل کے گھرانوں عید پڑھ کے جان لگے لیکن جدے سر دے ماں یا باپ نہیں آوے گا جویں شاہ جی نے حدیث سنائی وہ قبرستان جاندہ ہوئے گا انہوں پوچھو تیرا گھر تے ادھر کی لین جا رہے آئے کہندہ کی دساں میری ماں نے ڈیرا قبرستان لایا ہویا ہے عید آئی ہے پر میری ماں نہیں ہے وہ عیداں تے شبرات آیا آستانہ عالیہ صلو کے شریف جو بیٹھنے والے ہو بندے کہندنے کل ہو جائے گا صبر آ جائے گا 10ویں دا ختم ہو جائے گا صبر آ جائے گا چلم ہو جائے گا صبر آ جائے گا عیداں آنگیاں صبر آ جائے گا پر عیداں تے شبرات آیا ایتے لوکی گھرانوں
سے موت جنانو لے جائے صاحبو بڑا خوش نصیب ہے جدے سر تے دی ماں او دے باپ سایہ موجود بد نصیبی ہو دی جدے کولے دوویں سائے موجود ہون پر وہ خدمت کر کے جنت حاصل نہ کرے میں سمجھنا تسی سارے احباب با مقدر و با نصیب ہو کہ تسی اپنے ماپیاں دے وفادار ہو میں آج کول اور 10ویں دا ختم ہے پھر چلم ہوئے پھر سالانہ ختم یا ماہانہ ختم کتنی اچھی بات ہے کہ بندہ 5 ویلے دی پڑھے نماز تے جدوں نماز پڑھے ادوں دعا کرے ربنا اغفر لی دسیا جب میں بھول گیا جگراتا میں ستا کوئی نہیں اشارہ میں نہ ہی نہیں کر سکیا دین تو نکل گیا ربنا اغفر لی والی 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 المؤمن یوم یقوم الحساب یہ دا مطلب ہے جدوں دعا منگاں گے نماز دے وچ منگاں گے جدوں منگاں گے اللہ دے گھر وچ منگاں گے تے اللہ دی قسمیں رب دے نوری فرشتے کہن گے مالکا کڈا ماپیاں دا وفادار ہے نالے تیری عبادت کیتی جا رہے ہیں نالے ماپیاں واسطے دعا کیتی جا رہے ہیں اے میرے بدے ہاتھ نے تسی میرے نال بڑے لوگ بھی تشریف فرماؤ میرے ہم عمر بھی تشریف فرماؤ بچے بھی تشریف فرمانے آج ماپیاں دی قدر کر لو دنیا تے جیڑا بھی بندہ کامیاب ہویا ہے انہوں پوچھو تے آکھے گا پیچھے میری ماں دی دعا ہے پیچھے میری ماں دی دعا ہے شاہ جی حضور قبلہ تے میرا بچپن ویکھیا بعض اوقات بڑے بڑے عالم تے بڑے بڑے مفتی تے بڑے بڑے شیخ الحدیث وہ اپنی جگہ موجود ہوں دین تے انہوں نے پوچھئے نا اتنا علم کیویں ملے ہے وہ اندے نے پڑھے تے بڑے بڑے نے کئی پڑھے ان پڑھے ہو گئے اسی بچے تاواں ساڑھے پچھے ساڑھے ماپیاں دیاں دعاواں نے ساڑھے پچھے ساڑھے ماپیاں دیاں میں توڑے کولوں میں جدو پچھلی باری رات نو پروگرام تے آیا سی میں نے بڑا یاد ہے میں ادوں بھی عرض کیتا سی کہ میں ہاتھ کھڑا کرا کے وعدہ نہیں لیندہ بھئی کیڑا بندہ جڑا نماز پڑھے گا ٹر ساریاں جانا ہے آج ماں جی ٹر گئیاں پھر ساڑھی واری پتہ نہیں کدوں اکھ بند ہو جانی میں جڑی 5 ویلے صدا ہوندی ہوں میں پہلے کلمات کہن لگا توڑے ہتھاں دی بلندی توڑا پنجہ بلند ہو گیا تو میں سمجھ جاؤں گا پہلے بھی نمازی اگوں بھی 5 ویلے دے وعدہ ہو گیا 5 ویلے صدا ہوندی ہے اللہ اکبر اللہ اکبر اللہ فرمائے ہمیشہ سلامت رہو سادات دی خدمت کردے رہو خوش نصیب ہو کہ توڑے پنڈ دے اندر سجدہ دا ڈیرہ ہے اللہ میری توڑی حاضری قبول فرمائے اور خالق کائنات جناب بھائی محمد شراد انہ دی والدہ محترمہ مرحومہ مغفورہ دے درجات بلند فرمائے وما توفیقی الا باللہ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین